أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق اللہ العظیم. السلام علیکم پیارے دوستو، کیا حال چال ہیں؟ سب ٹھیک ٹھاک ہو؟ تو دوستو اے ہن ساڈے استاد محترم قاری اقبال حسین قادری صاحب تے ماشاءاللہ اے بہوں محنت کرنے ودن، بہوں جد و جہد کرنے ودن. اے ہر دکان تے وان تے نماز بھی دہرندن تے ماشاءاللہ قرآن پاک بھی پڑھندن. تے ماشاءاللہ دوستو قاری صاحب نے اپنی سریلی آواز وچ اپنی تلاوت بھی کیتی ہے تے ہن استاد صاحب تو اپنا تعارف بھی کروے سن تے ہن اختتام واسطے دعا بھی منگسن. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ سے جیویں تساں نوجوان الحمدللہ پچھلے 2 مہینے تو مداری مارکیٹ کے اندر صدر بازار کے اندر الحمدللہ نوجوان نماز بھی پڑھتے پین اور قرآن پاک بھی پڑھتے پین. تو ماشاءاللہ بھائی ثاقب کلات ہاؤس اج حاضری ہے. ماشاءاللہ بھائی جان بھی قرآن پاک دہرندے پین اور بھائی تنویر صاحب بھی انہاں دے جڑے ہیلپر ہیں یہ بھی قرآن پاک دہرندے پین اور دلی دعا کرنے اللہ تعالیٰ انہاں دے کاروبار وچ برکت عطا فرماوے اور دو جہاں دی جڑی بادشاہ قرآن مجید فرقان حمید دی جڑی دولت ہے اللہ تعالیٰ انہاں نوجوانوں کو یہ بھی نصیب فرماوے. دعائے خیر. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحاب سیدنا و مولانا محمد بارک وسلم صلو علیہ. یا الہ العالمین یا ارحم الراحمین. اے مالک و مولا ابتداء صبح تیرے پاک کلام تو کیتی. اے اللہ سے قرآن پاک دے صدقے دے نال انہاں دے رزق حلال وچ برکت عطا فرما. اے اللہ انہاں دے کاروبار دے اندر برکت عطا فرما. دن دگنے رات چگے انہاں کو ترقی عطا فرما. اے اللہ انہاں کو ہر دکھ مصیبت کنے بچا. آون والی مصیبت صدقے سونے قرآن دا دور فرما. یا الہ العالمین نواں سال کھڑ گئے 2022 سونا گزر گئے. اے اللہ اے سال بھی خیر خوشی دے نال گزارن دی توفیق عطا فرما اور حضور علیہ السلام دا سچا پکا غلام بناویں. اللہ تے اللہ دے رسول دا تابعدار تے فرما بردار بناویں اور ماں پیو دا ادب احترام تے پیو ماں دی خدمت کرنے والا بناویں. یا الہ العالمین کسی کو آسرا کسی بات کا مولا ہمیں آسرا ہے تیری ذات کا. اے اللہ اہل علاقے دی خیر ملک پاکستان دی خیر تمام عالم اسلام دی خیر فرما. وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین. لا الہ الا اللہ محمد رسول اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.